السلام علیکم۔ لو جی، اج کماد لد رہے آں تے کماد لے کے جا رہے آں بیلنے تے۔ تے ملاں والیاں نے تے دماغ جیہڑا کم خراب کیتا اے۔ 400 روپے نوں جناب ریٹ کڈھ کے تے چینی ہو گئی 200 توں اپر۔ تے ایہہ جناب اسیں جس کنڈے تے لے کے جا رہے آں اسیں بیلنے تے، اوہناں نے اگے ملازم رکھے نیں دو چار، تے فیر اوہ ویچدے نیں تے فیر وی اوہناں نوں کوئی روٹی روزی لبھدی آ۔ تے اوہ 2، 3، 4 سال ہو گئے نیں بلکہ، تے ایہہ دھنولے توں اگے نکلے تے اوہ سارے نا کنڈے چار چار چل رہے نیں بیلنے۔ تے اور اک دن اوہ گڑ جیہڑا نا منڈی نئیں لے کے جاندے، اوہ جنا ڈیلی بناؤندے نا، اونے دا اونا نالو نال ای وکی جاندا۔ تے ہن زمینداراں دی بقا ایہدے وچ ای آ کہ اپنے بیلنے چلاؤن تے گڑ بنان۔ تے دنیا ویسے وی ہن نا نیچر دی طرف آ رہی آ۔ اگے لوک پروہنا آؤندا سی تے چینی واسطے کھنڈ، چینی والی چاہ اوہنوں پلاؤندے سی، آپ گھراں چ گڑ ای کھاندے سی۔ تے ہن لوک بڑے شوق نال گڑ کھاندے، ہر بندے دوآ تیجا بندہ تے شوگر دا مریض ہویا۔ تے جناب، ایہہ ہن بہت تیزی دے نال جناب نا گڑ استعمال ہو رہیا تے اس واسطے زمینداراں دی بقا ایہدے وچ ای آ کہ اپنے بیلنے چلاؤن۔ تے اگے لوک ڈھگیاں دے نال پیڑدے سی کماد، تے ہن تاں جناب ٹریکٹر آ گئے، پیٹر انجن آ گئے، تے اینی سپیڈ دے نال گڑ پیڑیا جا رہیا نا کہ اگے جنی دیر نال تسیں اک پیلی پیڑدے سی، ہن تن پیلیاں تسیں نا اونی دیر نال پیڑ سکدے۔ تے اگر کماد دی جگہ کنک نہ وی بیجی ہوئے تے تہاڈا گڑ جیہڑا نا اوہ ای تہاڈی قیمتاں جیہڑیاں نا پوریاں کر جاندا۔ تے اس واسطے ایہہ شوگر مافیا توں بچن دا ایہو ای ہن طریقہ کہ کسان جیہڑا نا اوہ دوبارہ ایہہ بیلنے دی طرف آؤن۔ اک زمانہ اوہ سیگا، 50-60 سال پہلے کہ ملاں والے جیہڑے سی اوہ پولیس لیا لیا کے تے چھاپے مرواؤندے سی کہ جیہڑے زمیندار ایہناں دے گنے دین تے اپنے بیلنے بند کرن۔ تے ہن جناب کسان جیہڑا اوہ سیلف پسند ہو گیا تے اوہ رحم و کرم تے چل گیا ملاں دے، تے ملاں والے جناب ہن اوہنوں مار رہے دھکے تے ہن پریشان کھڑا زمیندار۔ تے ایہہ ہن دوبارہ ایہہ بیلنے دی طرف آیا تے فیر ای بقا اے ایہدے وچ جناب، نئیں تے اوداں جان نئیں چھٹنی زمیندار دی۔ تے اس طرف سانوں ایہہ توجہ دینی چاہیدی اے۔